يا أيها الذين آمنوا إن تطيعوا الذين كفروا يردوكم على أعقابكم فتنقلبوا خاسرين بل الله مولاكم وهو خير الناصرين سنلقي في قلوب الذين كفروا الرعب بما أشركوا بالله ما لم ينزل به سلطانا ومأواهم النار وبئس مثوى الظالمين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. رب يسر ولا تعسر وتمم بالخير. رب يسر بالخير. رب يسر ولا تعسر. فضل فرما جڑی آیات میں تواڈے سامنے تلاوت کیتیاں نے یہ آیات غزوہ احد دے موقع تے نازل ہوئیاں. غزوہ احد مسلمانوں دی زندگی چ ایک بڑا دل خراش واقعہ سی، کیونکہ اس تو پہلے بدر دے میدان چ مسلمانوں نو بڑی عظیم کامیابی حاصل ہوئی سی. تعداد وچ تھوڑے، اسلحے دے لحاظ نال کمزور، لیکن اللہ تعالیٰ نے انہاں نو اتنی بڑی کامیابی عطا فرمائی کہ خود مسلمانوں نو بھی اودی امید نہیں سی. مسلمان صرف 313 انہاں دے وچوں بھی 8 بندے تقریباً وہ آپ نے دوسرے کماں واسطے بھیجے سن، کسے نہ کسے کام. صرف 305 بندہ اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو شمار کر لئیے تے 306 آدمی. صرف اینے آدمی سن غزوہ بدر دے اندر مسلمانہ کول، تے اسلحہ بہت ہی کٹ، گھوڑا کسے کسے کول، عام لوگ پیدل. عام لوگ پیدل، اور پھر معاشی حالت بھی بڑی کمزور مسلمانوں دی. اس بنا تے کافراں نو امید سی کہ اسی انہاں دا خاتمہ کر دیں گے، کیونکہ کافر 1000 دی تعداد وچ آئے سن، تے اے معمولی تعداد نہیں 1000 اس دور دے اندر. پھر سارے ہی مسلح اور انہاں وچ بڑے بڑے گرانڈیل قسم دے جوان بہادر جرنیل. اس واسطے دنیا یہ توقع رکھ دی سی کہ اج مسلمانوں دا خاتمہ ہو جائے گا. مکے والے اپنے نال شراب دے مٹکے لے کے آئے، نچن گاؤن والیاں لونڈیاں لے کے آئے کہ اسی جدوں فتح حاصل کریں گے میدان جنگ دے اندر تے پھر اسی جشن مناواں گے. تے انہاں لوکاں دا جشن کی ہوندا سی؟ شراباں پینا، ناچ گانا کرنا، ہاؤ ہو کرنا، گویا ہنگامے دا نام سی انہاں دا جشن. منصوبہ انہاں دا اے سی، لیکن اللہ تعالیٰ نے
انہاں نو شکست فاش دے نال دو چار کیتا، حتیٰ کہ انہاں دے وڈے وڈے 70 بندے مارے گئے میدان جنگ وچ۔ شروع وچ ہی پہلی لمحے ہی 3 بندے نکلے کافراں دے، عتبہ، شیبہ، ولید، تینے ہی اپنی قوم دے سردار۔ 3 آدمی نکلے، کہنے لگے ساڈا مقابلہ کرو، کنے کرنا ہے؟ متکبر آدمی ایسا تکبر والا جملہ بولدا ہے کدی کہ انہوں جملہ ذلیل کر دیندا ہے۔ اس واسطے ہمیشہ تکبر والے جملے تو بچنا چاہیے، خواہ کتنی ہی قوت ہوئے لیکن تکبر والے جملے تو انسان بچے۔ اللہ تعالیٰ کدی کدی چیونٹیاں کوڑوں ہاتھی مروا دیندا ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے 3 انصاری جوان بھیجے کہ جاؤ بھائی انہاں دا مقابلہ کرو۔ انہوں نے پوچھا تسی کون ہو؟ وہ کہنے لگے اسی مدینے دے لوگ ہاں۔ وہ کہنے لگے ساڈا تہاڈا کوئی جوڑ نہیں، تسی تے لڑن والی قوم ہی نہیں، ساڈے نال ساڈی قوم دے بندے آن پھر لڑاں گے۔ آپ نے فرمایا تسی واپس آ جاؤ، اور پھر انہاں دی قوم دے بندے حضرت حمزہ آپ دے چچا رضی اللہ تعالی عنہ اور حضرت علی حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے چچا زاد بھائی، اور حضرت عبیدہ بن حارث حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے ایک دوسرے چچا دے بیٹے، یہ 3 نو بھیجیا اپنے خاندان دے 3 بندے، وہ بھی ایک خاندان دے 3 سن، عتبہ شیبہ بھرا سن تے ولید عتبہ دا بیٹا سی، شیبہ دا بھتیجا سی۔ اور پھر ٹاکرا ہویا، مقابلہ ہویا تے تھوڑی دیر دے اندر ہی 3 ہی کافر مقتول پے سن تے مسلمان فاتح ہو کے اپنے کیمپ چ آ گئے۔ یہ پہلی زبردست شکست سی کافراں نو کہ انہاں دے 3 بہترین پلوان او آئے تے ایک بھی نہیں بڑھ سکیا، ایک بھی نہیں بڑھ سکیا۔ اس تو بعد پھر عام جنگ شروع ہوئی۔ اصل جذبہ اور ایمان لڑدا ہے، اسلحہ تے تعداد نہیں لڑدی، لڑدے نے جذبہ تے ایمان۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرمودے نے کہ میں کھڑا سا صف دے اندر، میں سجے کھبے ویکھیا تے نوجوان منڈے سی، میں سجے کھبے ویکھیا تے نوجوان منڈے سن، ادھر بھی نوجوان منڈا 17-18 سال دا، اس پاسے بھی نوجوان منڈا 17-18 سال دا، تے میں سوچی پہ گیا کہ اے میرا تو کچھ بھی ساتھ نہیں دے سکن گے بچے نے، مینوں اپنے بھی بچاؤ کرنا پائے گا انہاں دا بھی۔ وہ کہندے نے میں اجے یہ بات سوچ ہی رہا سا کہ سجے پاسے والے نوجوان نے میرا بازو پکڑیا تے کہن لگے چچا ابو جہل نو جان دے ہو؟ میں آکھیا بیٹا جاندا تو ہیں پر تیرا کی او دے نال کم؟ وہ کہن لگیا مینوں یہ پتہ چلیا ہے کہ ابو جہل ساڈے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو گالاں کڈدا ہے، تے میں ادوں تو قسم چکی ہوئی ہے کہ اگر میرا او دا ٹاکرا کتے ہو گیا یا میں نہیں یا او نہیں، اے میں قسم پوری کرنی ہے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ کہتے ہیں میں بڑا حیران ہویا اس جوان دے جذبات دیکھ کے کہ میں تے انہوں منڈا کھنڈا سمجھدا سا، یہ تے بڑے مضبوط عزم دا آدمی ہے۔ اجے او دی گل مکی تے نال نو دوسرے پاسے دے لڑکے نے بھی مینوں بازو تو پکڑ کے کیا چچا جان وہی گلاں انہیں کیتیاں، انہوں بھی میں ایہو جواب دیتا تے انہیں بھی اگوں مینوں ایہو جواب دیتا کہ سانو مینوں پتہ لگیا ہے
ابو جہل ساڈے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو گالاں کڈدا ہے تے میں ایک قسم اٹھا لئی کہ اگر میرا او دا ٹاکرا ہو گیا تے یا او نہیں یا میں نہیں، دونوں نہیں زندہ بچیں گے، لازماً ایک مرے گا۔ عبد الرحمن بن عوف کہتے ہیں اینے چر میں نظر آ گیا ابو جہل گھوڑے تے بھجیا پھردا سی اپنے لشکر دے اندر صفاں ٹھیک کرا رہا سی۔ میں کیا بیٹو او ہے تہاڈا شکار، او جڑا گھوڑے تے بھجیا پھردا ہے صفاں سیدھیاں کرا رہا ہے اپنی فوج دیاں۔ تے ابو جہل کوئی معمولی آدمی نہیں سی، بڑا اہم آدمی سی مدینہ مکہ مکرمہ دا، حتیٰ کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی سی، یا اللہ عمر بن ہشام مسلمان ہو جائے یا عمر بن خطاب مسلمان ہو جائے۔ اے عمر بن ہشام ایسے ابو جہل دا انعام ہے کہ یا ابو جہل مسلمان ہو جائے یا حضرت عمر مسلمان ہو جائے۔ اللہ تعالیٰ نے اے دعا حضرت عمر دے حق وچ قبول فرمائی۔ اس تو یہ ثابت ہویا کہ وہ بڑے اونچے لیول دا آدمی سی عمر بن ہشام، جہدے اسلام دی آپ دعا کر رہے سن۔ لیکن یاد رکھو جیڑا شخص گستاخ ہوئے او شخص کامیاب نہیں ہوندا۔ اے گستاخی اور بے ادبی ایک ایسی لعنت ہے کہ جیڑا بندہ اس نو اختیار کر لے او پھر تباہ و برباد ہوندا ہے۔ ابو جہل دے اندر بھی ایہو خرابی سی، اے گستاخ سی۔ دشمن ہونا کوئی بڑی بات نہیں، بھئی مخالفت ہو سکتی ہے۔ ابو سفیان بھی مخالف سن حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے، دوسرے بھی وہ بھی مخالف سن، لیکن وہ بدتمیز نہیں سن، بے ادب نہیں سن، گستاخ نہیں سن۔ انہاں نو اللہ نے توفیق دے دیتی اسلام دی۔ ایہو ابو سفیان جس نے جنگ احد دے اندر بھی مکے دے مشرکاں دی سربراہی کی تھی، اور غزوہ خندق دے اندر بھی ایہو سربراہ سی اپنی قوم دا، اور یہ باقاعدہ لڑے آپ دے نال آ کے۔ صلح حدیبیہ دے موقع تے بھی ایہو بڑا سی، لیکن اللہ نے انہاں نو ہدایت دے دیتی اس واسطے کہ اے بدتمیز نہیں سن، بے ادب نہیں سن، گستاخ نہیں سن، مخالف ضرور سن، لیکن اس ابو جہل دی اے بدقسمتی ہے کہ وہ گستاخ بن گیا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جس کی بنا تے وہ ہدایت تو محروم رہ گیا۔ جو بھی شخص گستاخ ہے یاد رکھو اچھی طرح، انبیاء دا گستاخ ہوئے، اولیاء دا گستاخ ہوئے، والدین دا گستاخ ہوئے، اپنے اساتذہ اور بزرگاں دا گستاخ ہوئے، انہوں ہدایت نہیں نصیب ہوئے گی، وہ گمراہی تے ہی مرے گا۔ جدوں مرے گا ہدایت تو محروم ہو جائے گا۔ اس واسطے یاد رکھو گستاخی اور بے ادبی تو بچو، گستاخی اور بے ادبی تو بچو۔ صرف اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی گستاخی تو بچنا ضروری نہیں، ہر کسی دی گستاخی، جو بھی تو بڑا ہے وہ دی گستاخی تو بچو۔ والدین بڑا اونچا مرتبہ ہے، ان دی گستاخی تو بچے ہر شخص، نہیں تے بڑا برا انجام ہوئے گا۔ اساتذہ دی گستاخی بے ادبی تو بچو، وگرنہ سخت برا انجام ہوئے گا۔ بزرگاں دی گستاخی تو بچو، جیڑا بندہ بھی تو بڑا ہے وہ بزرگ ہے، نیک ہوئے برا ہوئے وہ الگ بات ہے۔ اور بھئی نیکی برائی اللہ دے نال ہے، نیکی برائی اللہ دے نال ہے۔ کسے دا باپ برا بھی ہے او دی گستاخی نہیں کر سکتا، کسے دا باپ برا ہے، کسے دا استاد برا ہے، کسے دا بزرگ برا ہے، او دی گستاخی نہیں کر سکتا۔ اگر گستاخی کرے گا تو اس دا انجام بڑا برا ہوئے گا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے کدی کسی دی گستاخی نہیں کی تھی، کدی کسی دی گستاخی نہیں کی تھی، حتیٰ کہ اللہ تعالیٰ نے فرمایا اے مسلمانوں لا تسبوا الذین یدعون من دون اللہ، او لوگ جنہ چیزاں دی پوجا کردے نے تسی انہاں نو بھی برا نہ کہو۔
عبادت تو روکو کہ عبادت نہ کرو انہاں دی، لیکن انہاں نو گالاں نہیں کرنیاں، انہاں نو برا نہیں کہنا، انہاں دی گستاخی نہیں کرنی، کیونکہ اپنے طور دے اتنے وہ محترم لوگ سن، اور جنہاں دی لوگ پوجا کردے سن انہاں دا تو گناہ کوئی نہیں۔ حضرت عیسیٰ دی پوجا کرنے والے، کیا حضرت عیسیٰ دا کوئی گناہ ہے؟ اسی طرح لات و منات اور عزا بتاں دی پوجا کرنے والے، لات تے منات عزا اے نہیں ماڑے سن، اے نیک لوگ سن، اے نیک لوگ سن اپنے دور دے۔ خرابی تو بعد دے لوکاں دی جنہاں نے انہاں دی پوجا شروع کر دیتی، انہاں نو برا کہہ لو، انہاں نو برا کہو، عبادت تو روکو، لیکن انہاں نو گالاں نہیں کٹ سکتے کسی۔ اسی طرح آپ بزرگ جنہاں دی ہن پوجا لوگ کردے پے نے قبراں دی صورت دے اندر، او بزرگ نیک سن، بڑے بزرگاں دی بات کرنا بعد دے لوکاں دی نہیں، او بزرگ نیک سن، متقی سن، اللہ کولوں ڈرنے والے سن، اسی انہاں دی گستاخی نہیں کر سکتے، یاد رکھو انہاں دی گستاخی نہیں جائز، ہاں اے کہاں گے انہاں دی قبراں دی پوجا نہیں جائز، انہاں دی قبراں تے سجدہ کرنا نہیں جائز، اوتھے جا کے دعائیاں کرنیاں نہیں جائز، اے کہاں گے، لیکن انہاں بزرگاں دی گستاخی نہیں کریں گے۔ اگر گستاخی کریں گے تے اسی خود ہدایت تو محروم ہو جاواں گے، اس واسطے ڈرنا چاہیے اس بات تو۔ بعض لوکاں دی زبان ایویں ہی کھلی ہوندی ہے، او بڑے بڑے بزرگاں دے واسطے برے لفظ بول دیندے نے، کوئی امام ابو حنیفہ رحمہ اللہ دے بارے برے لفظ بول دیندا ہے، کوئی دوسرے بارے۔ یاد رکھو یہ سب لوگ قابل احترام سن۔ حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ، انہاں دے نال اختلاف ہو سکتا ہے کسی مسئلے دے اندر، کوئی بات نہیں، اختلاف تے امام مالک دے نال بھی ہے، امام شافی دے نال بھی ہے، اختلاف تے حتیٰ کہ امام احمد بن حنبل جڑے اہل حدیثاں دے امام نے انہاں دے نال بھی بعض مسائل وچ اختلاف ہے، اختلاف کی دے نال نہیں، لیکن اختلاف دا یہ معنی نہیں کہ اسی انہاں نو برا کہیے اور بدتمیزی اور گستاخی کریے۔ او لوگ علم، تقوی اور فتویٰ دے اعلیٰ معیار تے سن، اسی واسطے اللہ نے انہاں دا نام زندہ رکھیا ہے۔ 1000 سال ہو گیا، پھر بھی 1000 سال تو زیادہ ہو گئے، انہاں دا نام زندہ ہے، انہاں دا کام زندہ ہے۔ اس واسطے اختلاف کرنا ادب دے نال اے جائز ہے، اختلاف کرنا کسی نال ادب نال اے جائز ہے، لیکن گستاخی کرنا، بدتمیزی کرنا یہ ناقابل معافی جرم ہے، یاد رکھو۔ یہ کدی بھی ایسی غلطی نہ کرو، یہ جڑے بزرگ انہاں تو کسے صورت بھی انہاں دے بارے کوئی برا لفظ نہیں بولنا، اس واسطے کہ اگر انہاں دے کولوں کسے مسئلے وچ کوئی غلطی ہوئی یہ انہاں دی اجتہادی غلطی ہے، اجتہادی غلطی اللہ بھی معاف کر دینے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں کوئی بندہ فیصلہ کرن لگے، اجتہاد کرے، جے تا وہ حق تک پہنچ گیا تے انہوں 2 ثواب ملن گے، 2 ثواب، ایک انہیں محنت کیتی، اجتہاد کیتا، اور دوسرا کہ حق تک پہنچ بھی گیا۔ تے اگر کوئی نہیں پہنچ سکیا، حق تک غلطی ہو گئی، ہے نیک نیت سی، صحیح تو نے سوچیا لیکن نتیجہ غلط نکل گیا، کدی انج بھی ہوندہ ہے، فرمایا پھر بھی 1 ثواب دے گا اللہ انہوں، اللہ 1 ثواب دے گا انہاں مجتہدین نو جڑے مجتہد کولوں کتے غلطی ہو گئی کسے استنباط دے اندر، کیوں؟ نیک نیت سن، نیک نیت، او کسے دے خواہش دی بنا تے نہیں مخالفت کیتی، وہ سب اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے علم دے وارث سن۔ یہ بات اچھی طرح سمجھ لینی چاہیے۔ اگر یہ میرا موضوع ہوتا تو یقیناً میں دسدا امام مالک دے نال کی بیتی تے انہوں نے کی ثبوت دیتا، امام ابو حنیفہ رحمہ اللہ دے نال کی بیتی تے انہوں نے کی ثبوت دیتا۔ امام ابو حنیفہ رحمہ اللہ نو کیا گیا، اس وقت دے خلیفہ نے کیا، منصور خلیفہ سی اس وقت، بنو عباس دا خلیفہ منصور، بڑا با جبروت جہا اور زبردست قسم دا ہے خلیفہ سی، 22 سال انہیں حکومت کی تھی، 22 سال۔
وہ امام ابو حنیفہ نو کہن لگیا تسی چیف جسٹس بن جاؤ، میں تانوں اپنی اس مملکت دا چیف جسٹس بناونا ہاں۔ امام ابو حنیفہ کہن لگے نہیں، میں نہیں اس قابل، میں نہیں اس قابل۔ انہاں دے کہن دا مطلب یہ سی کہ جنوں بادشاہ بنائے گا نا چیف جسٹس، وہ بادشاہ دی مرضی دے فیصلے کرن تے مجبور ہوئے گا۔ بھئی مینوں جو کسی نے نوکر رکھیا ہوئے، نوکر ہی ہوندا ہے نا، مینوں کسی نے نوکر رکھیا ہوئے تے او کل نوں مینوں کہے انج کہہ، جے میں نوکری رکھنی تے مینوں کہنا پائے گا، پھر نہیں تے نوکری تو جاواں گا۔ او کہن لگے میں نہیں اس قابل۔ او کہن لگا تسی جھوٹ بول دے ہو، تسی قابل ہو، قابل تے ہے ہی سن، کوئی شک نہیں، چیف جسٹس بنن دے بہت بڑے امام سن، لیکن وہ بننا نہیں چاہتے سی کہ میں اے اگر بن گیا تے مینوں حق بات کہن وچ رکاوٹ آئے گی۔ امام ابو حنیفہ فرماؤں لگے جے میں جھوٹ بولنا تو پھر تے واقعتاً میں اپنے چیف جسٹس بنن دے قابل نہیں۔ وہ جھوٹا بندہ تے نہیں جج بندا ہوندا، تو مینوں اپنی زبان دے نال کہہ رہے ہیں جھوٹ بول دے ہو، پھر مینوں کہنا چیف جسٹس بناؤ۔ انہوں کوئی جواب دینا اس گل دا ہے، انہیں جیل چ پا دیتا ہے۔ انہوں نے جیل جانا منظور کر لیا، چیف جسٹس نہیں بنے۔ حالانکہ اگر کوئی دنیا دا محبت کرنے والا ہوئے، دنیا چاہنے والا، تو بڑا بہترین موقع سی۔ چیف جسٹس دا معنی یہ ہے کہ جو وہ فیصلہ کر دے سارے نو مننا پائے گا، پوری مملکت نو، لیکن نہیں بنے، نہیں بنے۔ یہ جننے بھی بڑے بڑے لوگ نے کسے بادشاہ دے زیر اثر نہیں آئے۔ امام مالک رحمت اللہ علیہ ایک فتویٰ دیندے نے کہ جبر دی طلاق نافذ نہیں ہوندی، یہ فتویٰ دیتا تے نال یہ بھی کہہ دیتا جبری بیعت بھی نافذ نہیں ہوندی۔ جبری بیعت دا معنی کسے کولوں زبردستی بیعت لے لوے خلیفہ، کر بیعت میری، نہیں میں تیری گردن اتار دیاں گا، وہ بیعت کر بھی لوے، فرمایا وہ بیعت نہیں ہوندی، بے شک توڑ دیو۔ جبری بیعت نافذ نہیں تے جبری طلاق بھی نافذ نہیں۔ کسے دیوں بندوق دے زور تے، تلوار دے زور تے کہہ دے اپنی بیوی نو طلاق، نہیں تیری گردن اتار دیاں گے، تینوں گولی مار دیاں گے، وہ طلاق لکھ بھی دے، دستخط بھی کر دے، طلاق نہیں ہوئے گی، وہ بیوی اسے دی ہے۔ اے فتویٰ دیتا حکومت، وہ گورنر جڑا مدینے دا گورنر سی، انہوں محسوس ہویا کہ اے فتویٰ ساڈے خلاف ہے، کیونکہ اسی لوگوں کو جبری بیعت لینے ہیں، جبری بیعت لینے ہاں۔ اس واسطے انہیں کیا جی فتویٰ بدلو اپنا، فرمایا نہیں فتویٰ نہیں بدلا جائے گا، فتویٰ یہ ہوئی ہے۔ انہیں بطور سزا بعض روایتوں چ داڑھی مون دیتی، گدے تے بٹھا دیتا، منہ کالا کر دیتا، تے انہاں نو پھر ٹوریا پھیریا، وہ گدے تے بٹھا کے مدینے دیا گلیاں وچ پھیریا، تے نال نال منادی ہوندی سی، ایک بندہ اعلان کردا سی جیڑا شخص حکومت دی خلاف ورزی کرے گا او دے نال ایہو سلوک ہوئے گا۔ تے امام مالک رحمہ اللہ کوئی نہیں گھبرائے، جس وقت تو اعلان کر کے ہٹ دا تے امام مالک کہندے من عرفنی فقد عرفنی، جیڑا مینوں پہچان دا ہے او تے پہچان رہا ہے، ایس حولیے وچ بھی مینوں پہچان دا ہے، جیڑا نہیں پہچان سکیا مینوں فانا مالک ابن انس، انہوں میں دسدا پیاں کہ میں مالک بن انس ہاں، میں مالک بن انس ہاں، میں یہ فتویٰ دے رہا ہاں کہ لا طلاق فی اغلاق ولا بیعت فی اغلاق، زبردستی دی بیعت بھی نہیں ہوندی تے زبردستی دی طلاق بھی نہیں ہوندی۔ او گل مکاوے یہ فوراً اعلان کرن، اے بڑے حوصلے دی گل ہے حکومت دی مخالفت کر کے اپنے فتوے تے قائم رہنا۔ کوڑے بھی لائے گئے انہوں نے، امام مالک رحمہ اللہ نو کوڑے لائے گئے، بازوان دے اتے کوڑے، حتیٰ کہ انہوں دے بازو شل ہو گئے سن، زیادہ دیر تک بازو اٹھا نہیں سکتے سی۔ اے اللہ دے او نیک بندے نے جنہاں نے
ساری زندگی کسے کولوں ایک ٹیڈی بھی نہیں لیا، ساری زندگی کسے بادشاہ کولوں وظیفہ نہیں لیا، کسے کولوں کوئی معاوضہ نہیں وصول کیتا ساری زندگی، نہ کدے کسے بادشاہ دے دربار چ گئے، حالانکہ انہاں دا مرتبہ ایڈا اونچا سی کہ بادشاہ فتوے پوچھن واسطے انہاں دے کول آپ آیا کردے سن، خود انہاں دے کول آیا کردے سن بادشاہ امام مالک رحمہ اللہ دے کول۔ اے مدینے دے غیر متنازع امام سن، انہاں لوکاں دی ایک باقی دا امام دا بھی یہ حال ہے۔ اس واسطے یاد رکھو اگر انہاں دے کولوں کسے کولوں کوئی غلطی ہوئی بالفرض اسی اختلاف کر سکنے، وہ بھی یہ علم ہوئے کسے کول میرے تیرے ورگا خلاف کر کے بہ جائے، نہیں، کوئی سمجھدار علم والا بندہ جیڑا علم چونا دے پائدہ ہوئے، اگر وہ مخالفت کرے کر سکتا ہے، کوئی شک نہیں، لیکن اے نہیں ہو سکتا کہ وہ انہاں دی گستاخی کرے، انہاں دے بے ادبی کرے۔ خیر یہ تو ایک الگ موضوع سی۔ غزوہ بدر دے اندر مکے والیاں دے 70 بڑے بڑے بندے مارے گئے، بڑے بڑے، معمولی عام آدمی نہیں، بڑے بڑے۔ ابو جہل ماریا گیا، وہ جڑے سی نا 2 بچے، جدو انہاں نو پتہ لگیا او ابو جہل ہے، عبد الرحمن بن عوف کہندے نے وہ ایویں گئے جویں شکرا جاندا یا چڑی دے اوتے حملہ کرن، انہوں نے جا کے انہوں گھوڑے دے اتے او دے لشکر دے وچ، او گھوڑے تے سوار ہے، مسلح ہے، سب کچھ انہیں پایا ہویا ہے، زرہ او دے کول، خود او دے کول، لیکن انہوں نے جا کے تلواراں مار کے گھوڑے تو گرا دیتا تے مرن دے قریب ہو گیا، بچ نہیں سکتا سی، اس واسطے واپس آ گیا خوشی خوشی۔ او سارا لشکر دم بخود رہ گیا، وہ کچھ بھی نہیں کر سکیا، سارا لشکر انہاں 2 بچیاں نو کچھ نہیں کر سکیا جیڑے ابو جہل نو مار کے چلے گئے۔ تے ابو جہل انہاں دے حساب نال 1000 بندے دے برابر گنیا جاندہ سی جنگ وچ، یہ کلا ہی 1000 دے برابر ہے، لیکن میں دسیا ہے نا بے ادبی، گستاخی تے تکبر، یہ ایسی چیزاں نے انسان نو ذلیل کر دیا نے۔ او 2 نوجوان بچیاں دے ہتھوں ذلیل ہویا تے 70 بندے انہاں دے گرفتار ہو گئے کافراں دے۔ یہ بہت بڑی شکست تے ذلت سی انہاں دے واسطے کہ انہاں تھوڑی تعداد والے لوکاں کولوں اور غیر مسلح قسم دے لوکاں کولوں وہ ایڈی ذلیل شکست کھادی انہوں نے۔ اس واسطے اگلی جنگ جدوں غزوہ احد ہویا تے اس وقت مسلمانوں نو توقع یہ سی کہ اسی پچھلی جنگ چ دے اینے بندے مارے نے تے ہن تے سانو خطرہ ہی کوئی نہیں۔ کدی کدی انسان چ بات آ جاندی ہے کہ اسی پچھلی جنگ چ اینے بندے مارے، ہن ساڈا ہن تے فتح ہی فتح ہے، لیکن یاد رکھو جڑا بے پرواہ ہو جائے وہ بھی ماریا جاتا ہے، جڑا بے پرواہ ہو جائے وہ بھی ماریا جاتا ہے۔ کتنے ہی قوی ہوئیے اسی کدی بھی اپنے مخالف نو کمزور نہ سمجھیے، ہو سکتا ہے وہ ساڈے تے غالب آ جائے۔ اور اسی طرح ہویا غزوہ احد دے اندر اس بے پرواہی دی وجہ نال مسلمانہ دے 70 بندے شہید ہو گئے۔